جناب یونس علیہ السلام فرمان لگے مالکا میرے کولوں بھول ہو گئی مینوں معاف فرما دے. اللہ رب العالمین نے معاف فرما دیتا. جناب ابراہیم علیہ السلام نو اللہ نے معاف فرما دیتا. جناب موسیٰ علیہ السلام دے کولوں قتل ہویا, انہاں رب اگے التجا رکھی, اللہ نے معاف کر دیتا, اللہ خوش ہو گیا. جناب آدم علیہ السلام اللہ نے روکیا سی درخت دے نیڑے نہیں جانا, ٹر گیا. جنتی لباس لت کے اللہ نے زمین تے اتارے, جبل رحمت دے تھلے آ کے دعاواں التجاواں رب اگے رکھیاں, اللہ نے معاف کر دیتا. جناب نوح علیہ السلام نو اللہ نے آکھیا سی ساریاں چیزاں دا جوڑا جوڑا اپنی کشتی دے اندر بٹھانا, اپنی بیوی نو نہیں بٹھانا, اپنے سکے پتر نو نہیں بٹھانا, کیونکہ وہ مشرک نے, مشرکاں نو کشتی دے اندر نہیں بٹھانا. جدوں جناب نوح علیہ السلام نے اکھاں دے سامنے پتر ڈوبدا ویکھیا, آدے پتر نو آواز مار بیٹھے. جدوں پتر نو آواز ماری میرا رب ناراض ہو گیا. جناب نوح علیہ السلام نے التجاواں رب اگے کیتیاں, معافیاں رب کولوں منگیاں, میرے رب نے انہاں نو معاف فرما دیتا. اور سونیا جتنے انبیاء آئے غلطیاں کوتاہیاں اللہ اللہ بھول ہو جاندی ہے, بھول ہو گئی. سارے نبیاں نے معافی مانگ کے اللہ نو راضی کیتا. جتنے صحابہ آئے بھول ہو گئی, معافی مانگ کے عرشاں والے خدا دے کولوں عرشاں والے رب نو راضی کر لیا. تابی آئے بھول ہو گئی, معافی مانگ کے اللہ نو راضی کر لیا. تبا تابی آئے بھول ہو گئی, معافی مانگ کے اللہ رب العالمین نو راضی کر لیا. مفسرین آئے بھول ہو گئی, اللہ دے کولوں معافی مانگ کے رب نو راضی کر لیا. بڑے بڑے نیک لوگ آئے بھول ہو گئی, اللہ دے اگے التجا کر کے معافی مانگ کے رب نو راضی کر لیا. صدیقین آئے بھول ہو گئی, اللہ اگے التجا کر کے معافی مانگ کے رب نو راضی کر لیا. سونیا تو ہی کدے رب نو راضی کر لیا کر. تو ایک دن دے اندر کنے گناہ کرنا, کنے گناہ کرن دے باوجود تینوں گناہ یاد کوئی نہیں, کنے گناہ چکی پھرنا پنڈاں دیاں پنڈاں. اور کدی رب دے اگے آ کے اپنا متھا ٹیک لیا کر, تیرے گناہ جھڑ جان. جیڑے پنڈاں چکی پھرنا رب دے گھر دے اندر آ کے کدی رکوع کرے تے تیریاں پنڈاں جھڑ جان, کدی سجدہ کرے تے تیرے گناہ سارے سر تو لے کے جھڑ جان. سونیا انسان غلطی دا پتلا, غلطیاں ہو جاندیاں. معصومن الخطا ذات تے کلی میرے رب دی, معصومن الخطا کوئی ہستی ہے تے کلی میرے رب دی, جن نے آسمان نو بنایا تے زمین نو بنایا. او اللہ جن نے جناب ابراہیم علیہ السلام نو بلدی چیخا دے وچوں بچا لیا. او میرا اللہ چل دی چھری دے تھلوں جناب اسماعیل علیہ السلام نو بچا لیا. او میرا اللہ 120 سال دی عمر اندر جناب زکریا علیہ السلام نو پتر یحییٰ عطا کر دیتا. او میرا اللہ جن نے جناب اسماعیل دے ذریعے غیر آباد جگہ نو آباد فرما دیتا. او میرا پروردگار جن نے ابو بکر نو صدیق بنا دیتا. او میرا پروردگار جن نے جناب فاروق نو عدالت والا بنا دیتا. او میرا اللہ جن نے جناب عثمان نو سخی بنا دیتا, سخیاں دا سردار بنا دیتا. او میرا اللہ جن نے جناب حیدر قرار نو جناب علی المرتضی نو حیدر قرار بنا دیتا. او میرا اللہ جن نے رات ستے پرندیاں نو درختاں دے اوتے ستے پرندیاں نو ڈگن نہیں دیتا. او میرا پروردگار جن نے جناب نو علیہ السلام نے التجا نو سن لیا. او میرا پروردگار جن نے جناب یوسف علیہ السلام نو ڈونگے کھو دے وچوں کڈ کے مصر دے تختاں تے بٹھا دیتا. او میرا پروردگار جن نے آخری پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو یتیم پیدا کر کے آسماناں دی سیر کروا دی تھی.